جی، میں کہیا شام پے گئی۔ کچھ تے ہوئے گا ہن تے لانی تے۔ دیکھدے آں جی، اسیں کتھے جاندے، اللہ تعالیٰ کتھے نصیب کردا اے۔ تمام پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کی ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ جو جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دیوے، جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں۔ ماشاءاللہ جی، بچیاں ناشتہ کروا کے اور میں سکول چھوڑ آئی سی، اور ہن میں کہیا میں ناشتہ کردی آں اور بہن بھائیاں نال وی ویڈیو شیئر کردی آں۔ ہن میں کرن لگی سی ناشتہ۔ یہ دیکھیں جی، چائے چ پا لئی جی میں باقرخانی۔ میں کہیا ہن میں وی ناشتہ کردی آں۔ اور مدرسے چ بچے نعتاں پڑھدے پئے نیں، سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی، ہمارا نبی، عالم کا دولہا ہمارا نبی، اولیٰ اعلیٰ ہمارا نبی۔ ماشاءاللہ جی، نعتاں پڑھدے پئے بچے۔ او ماشاءاللہ جی، میں بنان لگی آں جی دوپہر دا کھانا۔ میں کہیا انڈے اور پیاز بنا لیندے آں۔ دیکھیں جی، پیاز کنے وڈے وڈے، جیویں بیر نہیں ہوندے، اینے چھوٹے چھوٹے یا وڈے وڈے کہہ لئیے۔ اور مہنگے ہو گئے جی، ہن 150 روپے کلو پیاز ہو گئے نیں۔ ایہہ اینے چھوٹے چھوٹے پیاز، فیر میں اوہی لے لئے، میں کہیا ذرا تھوڑے سستے نیں۔ چلو ایہہ وی کٹن دے ٹائم تے لگے گا، کوئی نہیں۔ اور جی اج میں کمبل دھوتے سی۔ میں کہیا اگے ویسے وی سردی آ رہی اے، نالے میں وی کسے دے گھر جانا اے، فیر اوتھے رہنا، کمبل وغیرہ نال لے جاں گے۔ اور میں کہیا صاف ستھرے تے ہون گے۔ اگر مکان وی کتے لواں گے تے پتہ نہیں اوتھے جگہ کنی کو ہووے، دھپ آوے نہ آوے، سکن نہ سکن۔ میں کہیا ایتھے دھپ واہوا لگی ہوئی اے، تے آپے تے سک جان گے۔ سکون نال میں کہیا تہہ لا لاں گے، جان لگے اپنا نال لے لاں گے۔ اور جنہاں دے گھر اسیں اج وی جا کے رہنا اے نا، سامان کسے ہور دے گھر رکھاں گے اور رہنا دین دے دوست دے گھر وا۔ اور اودھر وی پتہ لگا جی مہمان آئے نیں۔ چلو کوئی نہیں جی، اللہ وارث اے، کتے نہ کتے تے ہن ٹائم کڈھنا ای پینا اے۔ آہو، پتہ لگ گیا، آیو۔ دروازہ کھلیا، پتہ لگدا کہ ماشاءاللہ میرے بچے آ گئے آ جی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آؤ جی، آؤ۔ لنگھو۔ بس۔ چلو، بہو چھاویں۔ اور پیاز میں کٹ لئے نیں اور میں دھو لواں۔ فیر تسیں لیاؤ جی انڈے اور فیر بنائیے جی پیاز اور انڈیاں دا سالن، صحیح اے؟ ہاں جی۔ چلو جی، ٹھیک ہو گیا۔ رکھو تسیں بیگ اندر۔ اور اج نا وردی وی نہیں پا کے، کہندے اج کپڑیاں نال جانا جی۔ چلو، میں کہیا تسیں جاؤ کپڑیاں نال ای۔ اور جی ماشاءاللہ، یہ دیکھیں، سامان سارا میں کڈھ لیا جی باہر، پیٹی کڈھ لئی اندروں خالی کر کے، اور بیڈ کڈھیا جی۔ اور ہن ندیم ہونی گئے جی ریڑھا لین، اور فیر سامان کردے آں جی لوڈ اور چھڈ کے آنے آں۔ کھانا ماشاءاللہ کھا لیا سی، کھانا بنایا سی، انڈے بنائے سی۔ اوہ موبائل دی بیٹری لو ہو گئی سی تے میں چارج لاتا، فیر میں انڈے دا سالن بنایا، روٹی بنائی، روٹی کھا کے ندیم کہندا میں ریڑھا لے آواں، تسیں سامان سمون تے اکٹھا کرو۔ اکٹھا تے خیر کل دا ای کیتا ہویا اے۔ ہن ایہہ کہ بیڈ اور چارپائیاں اور پیٹی پہلے ایہہ جائے گی سامان پا کے، فیر جدھر اودھر رکھنا باجی ول، اور نال جا کے فیر اودھر سیٹنگ کر کے منجیاں اور پیٹی چھڈ کے آواں گی پہلے، موٹا موٹا سامان جیہڑا وا۔ اس توں بعد جیہڑا چھوٹا چھوٹا رہ جائے گا، فیر دو چکر لگنے آ۔ ہاں جی، دو چکر لگ جانے نیں۔ تے لاہنا چڑھانا وی سیڑھیاں چ بڑا اوکھا وا۔ اودوں لے کے آئے سی، اودوں وی بھین بھائی نوں دکھایا سی، ویڈیو بنائی سی کہ بہت اوکھا بیڈ چڑھایا سی۔ وزنی بہت اے، بہت زیادہ وزنی اے۔ اور سگوں باہی ٹٹ گئی ایہدی۔ ہاں جی، ایہہ نا باہی ٹٹ گئی ایتھوں، ایتھوں نا دو ٹوٹے ہو گئے آ وے، بالکل نا تیڑ آ گئی اے۔ تے اوہ میں کہن ڈئی سی وی ہن لاہن لگے آ کہ ذرا آرام نال لاہن، نہیں تے اگر ایتھوں جوڑ کھل گیا نا تے سارا ٹٹ جانا، باہی علیحدہ ہو جانی اے۔ تے بیڈ فیر ایہہ ہے کہ بورے چ پا کے کھڑنا پینا فیر تے۔ اللہ کرے نہ ای ٹٹے۔ اس واسطے رسی بنھ دتی اجے میں۔ ایہہ تے ہن ایویں کہواں گے کہ دو تن جنے لگ کے تھلے تارن گے اور آرام آرام نال۔ اور فیر ایہنوں وی، اور ایتھوں وی ایہدے نا کل وغیرہ نکل گئے نیں کھڈی دے۔ ایہہ میری امی دا اے داج دا جی۔ اور میں بڑا سنبھال کے رکھیا جی، ماں باپ دی نشانیاں جیہڑیاں نا۔ بندہ بڑا سنبھال کے رکھدا اے۔ بس جنا چر سنبھالاں گے چیز رہے گی۔ ذرا کو سنبھال لئیے، سنبھال ایہہ اے کہ جدوں چکدے آں اودوں چیز ٹٹ جاندی اے جی۔ اور دوسرا بیڈ وی ایویں ٹٹ گیا، سامان ایدھر رکھ، اودھر رکھنا، دو بیڈ سی، اوہ فیر ٹٹ گیا۔ ظاہر اے اوہدی فیر اگ بالی اے جی، لکڑیاں جلائیاں فیر اوہدیاں۔ جدوں ایہدی بنیاد وی ختم ہو جائے گی، ظاہر اے ایہدی فیر اگ ای بلے گی، ہور کی ہوئے گا۔ بس آہ تھوڑا جیہا بورے چ پانا سی ہور، میں کہیا پا کے بنھ دیواں۔ اور اودھروں بلایا جی آنٹی دے بیٹے نوں، میں کہیا بھائی آ کے نا ذرا سامان تے، میں کہیا سیڑھی دے نیچے اتار کے ریڑھ تے رکھوا آیو۔ کہندا اچھا باجی میں آ رہیا۔ میں کہیا تیرے بھائی کول تے ہونا نہیں اے، کیونکہ اوہ آپ پتا نہیں کیویں سیڑھیاں اتردے نیں، کیونکہ لت تے اجے وزن نہیں پیندا، سامان چک کے نہیں تھلے جا سکدے اوہ۔ ایہہ اے کہ نالے اک ہور جنے نوں بلایا، اک دوست اوہدے نوں۔ چلو میں کہیا مل جل کے، ظاہر ہن کرنا تے ہے نا۔ تے اوہ ماشاءاللہ آ رہے نیں اور جیویں آندے نیں سامان لے کے نال آپ لگاں گے اور فٹافٹ کم ہو جائے گا جی۔ کھڑا جی منیب، لے آئے، ریڑھا آ گیا؟ وہ آ رہا ہے، رستے میں۔ آ رہا ہے؟ جی۔ چلو جی ٹھیک اے۔ اور بچے سکولوں پڑھ آئے سی، اور سکول دی چھٹی اے جی، کیونکہ ہن مکان جدوں لواں گے فیر بچیاں نوں دیکھدے آں جی پڑھائی دا ہن کی بندا اے، کتھے سکولے داخل، جتھے مکان لواں گے فیر داخل کرواواں گے۔ اجے تے کوئی پتا نہیں، کیونکہ اجے آپ کسے دے گھر سامان رکھنا اور آپ اجے کسے دے گھر رہنا اے۔ فیر اک جگہ بہواں گے مکان لے کے، فیر سکولے پاواں گے جی بچیاں نوں۔ بس جی کی کریے، مجبوری اے۔ چلو فیر ریڑھا آندا، فیر سامان رکھیے، ٹھیک اے؟ ہاں جی۔ ہاں، پیٹی وغیرہ تے میں کڈھ دتی اے، باقی سامان فیر ایہہ وی اس توں بعد رکھدے آں۔ ماشاءاللہ آنٹی دا بیٹا آ گیا سی، اسیں ہن لاہن لگے جی پیٹی سیڑھیاں چوں۔ آپ ہی نہ چل جانا۔ کچھ تے ہوئے گا ہن ویرے، لاہنی تے ہے نا۔ ہاں، تو ادھر آ۔ نہیں ٹٹ جانی، ٹھہر جو، ساری ٹٹ جانی میری پیٹی۔ ادھر آ جا۔ ہاں جی، لے کے جا رہی ہوں بسترے۔ ہاں جی، پیٹی رکھ دتی ریڑھے تے، اور میں کہیا ہن میں نا بسترے ایتھوں پھڑائی جاواں گی سیڑھیاں چ بھائی نوں، اور بھائی فیر لے کے نیچے لئی جان گے اور پیٹی دے وچ سٹی جان۔ میں تے لے کے جا رہی سی دو تھوڑے تھوڑے بسترے، اور بھائی کہن لگا، "باجی ایویں تے بہت تھکاوٹ ہو جائے گی تہانوں وی، ایویں کردے آں کہ چدر چ بنھ بنھ کے نا فیر لے کے جانے آں اور تھکاں گے وی نہیں۔" چلو میں کہیا ایہہ وی آئیڈیا صحیح اے۔ تے چکنی کنے؟ تسیں۔ توں وی میرا بھرا چکے گا، میرے کول اینی بھاری نہیں چکی جانی۔ چل بس کر۔ تھوڑا تھوڑا لے جانے، تسیں تے یکدم ای بنھی جاندے آ۔ بنھو کیویں؟ چلو بنھو بھئی۔ کمرہ ہے جی خالی، سارا سامان چک دتا اے۔ ایہہ دیکھیں، کمرہ خالی اے جی، ایہہ وی مکان خالی ہو گیا جی۔ اور دوسرے کمرے چ سارا سامان میں اوہ وی خالی کرتا، چک دتا اے۔ اور ہن صرف بلب لاہنے نیں، بلب لگے ہوئے آ، ایہہ اتار لواں گی، کیونکہ بلب ساڈے ہوندے نیں۔ جتھے وی جائی دا نا مکان دے وچ، لائٹ وغیرہ اسیں وی اپنی لائی دی اے۔ مالک مکان وی لائٹ نہیں دیندے۔ بورڈ وغیرہ لگا ہوندا اے، اوہ وی اگر کسے وچ نہیں لگا تے اوہ وی سانوں آپ لانا پیندا اے جی۔ ادھر لگا ہویا سی ایہہ وی لائٹ وغیرہ، اوہ ہن اسیں وی لائٹ بند کر کے نا بلب میں اتار لاں گی۔ اور دوسرا کمرہ تے میں دکھانی، اوہ وی خالی ہو گیا۔ اور ایہہ دیکھ لئے، ایہہ وی کمرہ خالی ہو گیا جی، ایہدا وی سامان سارا چکیا گیا اے۔ اور کچن وی خالی، کچن چ کوئی سامان نہیں اے۔ ایہہ دیکھیں، ایہہ دیکھیں، کچن وی خالی ہو گیا۔ صرف ہن تھوڑا سامان رہ گیا جیہڑا صحن وچ مل گیا اے، بس۔ اوہ میں سارا اکٹھا کر کے نا تے صحن دے وچ کڈھ لیا، کیونکہ اک سامان دا ریڑھا اسیں چھوڑ آئے آں باجی دے گھر، اور جنہاں دے گھر چھوڑ کے آئے نا، اوہناں گھر میں ویڈیو نہیں بنائی، کیونکہ کوئی بندہ اچھا سمجھدا اے، کوئی نہیں سمجھدا۔ اور نا اس واسطے میں اودھر فیر ویڈیو نہیں بنائی۔ سامان جا کے میں رکھ آئی آں، چارپائیاں اور پیٹی بسترے وغیرہ، اوہ میں رکھ آئی آں اوہناں دی بیٹھک دے وچ۔ اوہناں سانوں بیٹھک وی دتی سی خالی کر کے، کہندی، "باجی تسیں وی بیٹھک چ رکھ لو، اک سائیڈ تے تہاڈا سامان نا پیا رہے گا، فیر تسیں ایتھوں ای چک لینا۔" میں کہیا، "بڑی مہربانی۔" اور باقی ہن رہ گیا جی چھوٹا چھوٹا برتن وغیرہ، میز تے اور تن چارپائیاں نیں، پکھے نیں، باقی سامان سارا چلا گیا۔ وڈا وڈا سی نا، اوہ میں چھوڑ آئی آں۔ ہن لے کے جانے جی، ایہہ کمرے وغیرہ سب خالی اے، صرف ایہہ رہ گیا سامان۔ تے ہن ایہہ لے کے جانا، ذرا کو ساہ لے لئیے۔ اوہ اپر نیچے چڑھ کے نا سیڑھیاں دے وچ، تے شکر آ بھائی آ گیا، آنٹی دا بیٹا آ گیا اور ندیم دے دوست آ گئے نیں۔ تے چلو مل جل کے اک سامان اپروں نیچے لے گئے، اللہ دا بڑا کرم اے جی۔ اور ہن ایہہ وی چکدے آں جی۔ اور جی گیس دا پیپ جیہڑا اے میں ایتھوں کنکشن لاہ دتا اے، کہ ایس ٹائم گیس بند ہوندا ہوندا جی، شام نوں آنا جی 6 وجے کتے۔ اور میں کہیا اقرا نوں بھیج کے نا اور باجی نوں کہواں گی کہ تسیں اودھروں اپنا پیپ تے کھچ لو، میں ادھروں پیپ لاہن لگی آں۔ پیپ میرا اتر گیا۔ اور ایہہ کہ اودھروں فیر اوہ وال بند کر لین گے تے آ کر کے اودھر کھچ لین گے۔ ایہہ پیپ میرا سی، اوہ اوہناں دا آ رہیا سی۔ اور اوہناں نے کہنا کہ تسیں اپنا وی ایدھروں پیپ لاہ لو۔ اور چلھا میں کہیا میں دھو لینی آں، پیپ جیہڑے نیں ایہہ وی نا کسے بورے تھیلے دے وچ نا پا لینے اکٹھے کر کے جی۔ اور جی میں کہیا شام پے گئی، شام the time اے، بس تھوڑا جیہا رہ گیا، ایہنوں ہن سمیٹ کے اودھر رکھ کے اور جی اوہناں نوں چابی دئیے مکان دی، مکان والیاں نوں۔ مکان تے وی اجے خالی، بڑا تھکاوٹ ہوندی اے۔ جدوں وی سامان چکی دا نا، بہت ہوندا اے پریشانی۔ ہاں جی، اللہ تعالیٰ کدی دور کرے۔ منیب لے کے جا رہیا جی گیس والا چلھا، ایہہ دیکھیں۔ چلو لے جاؤ، لے جاؤ، دھیان نال، دو ہتھاں نال پھڑو نا، آرام نال۔ اور بس جی، ایہہ رہ گیا تھوڑا جیہا سامان۔ اقرا لے کے جا رہی اے، دھیان نال بیٹا، دھیان نال۔ ایہہ وزنی برتن اے ایہدے وچ نا۔ چل۔ سامان جیہڑا ہن رہ گیا سی، اوہ بجھ گیا ریڑھے تے، ہن جا رہیا اے۔ اور میں جا کے ایہہ وی جا کے سمیٹ دینی، اک سائیڈ تے لاواں گی باجی ول۔ اور اس توں بعد دیکھدے آں جی اسیں کتھے جاندے آں، اللہ تعالیٰ کتھے نصیب کردا اے۔ مکان سارا میں کر تا جی، دیکھیا جی، خالی بالکل۔ کمرے سیم، جیہڑا سامان میں اپنا چک لیا، اوہناں نوں کہندے آں کہ آ کے تسیں بھئی اپنا مکان دیکھ لو، چیک کر لو اور اپنے تالے مار لو۔ اسیں جا رہے آں جی، تہاڈا مکان تہاڈے حوالے۔ تے جی ایہہ سامان ہن میں اودھر رکھدی آں باجی ول۔ تے جی اللہ حافظ، پاکستان زندہ باد۔ اور جی مغرب دی اذان وی ہو چکی اے۔